ہنستے ہوتے رحمت للعالمین مغزی قریا روح ایمان جانے دی ہنستے ہوتے رحمت للعالمین کلندر لاہوری مصور پاکستان عاشق رسول محب قرآن ڈاکٹر اقبال بولیا فرمایا نمازاں پڑھن والیو قرآن دی تلاوت کرن والیو کعبے دا طواف کرن والیو رب دے سامنے سجدے کرا لیو آؤ میں تو دسناواں قرآن